عبادت ہے۔ آقا نے فرمایا، علی کا چہرہ تکنا عبادت ہے۔ آقا نے فرمایا، علی کا جسم میرا جسم۔ آقا نے فرمایا، علی کا ذکر کرنا عبادت ہے، علی کا چہرہ تکنا عبادت ہے۔ آقا نے فرمایا، جسموں کا جسم، علی کا جسم میرا جسم ہے۔ امام الانبیاء نے فرمایا، علی کا گوشت میرا گوشت ہے۔ تو پھر میں کیوں نہ کہوں کہ نعتِ علی جو آ گیا میری زبان پر، نعتِ علی جو آ گیا میری زبان پر، جبریل مسکرانے لگے آسمان پر۔ ارے منکر کی کیا مجال میرے گھر میں آ گھسے، نعتِ علی جو لکھا ہے میرے مکان پر، نعتِ علی جو لکھا ہے۔ جیہدی زبان تے نعتِ علی لکھیا ہے، نامِ علی لکھیا ہے، اک واری انج ہتھ اٹھا کے سبحان اللہ بولے۔ اسی پنجاں دے وی نوکر آں، اسی چاراں دے وی نوکر آں، اسی 11 دے وی نوکر آں، اسی 12 دے وی نوکر آں، اسی حضور دے در دے وی نوکر آں، اسی حضور دے گھر دے وی نوکر آں، اسی حضور دے اصحاب دے وی نوکر آں، اسی حضور دے آل دے وی نوکر آں، کیونکہ نعتِ علی جو آ گیا میری زبان پر، جبریل مسکرانے لگے آسمان پر۔ ارے منکر کی کیا مجال میرے گھر میں آ گھسے، نعتِ علی جو لکھا ہے میرے مکان پر، نعتِ علی جو لکھا ہے، نعتِ علی جو لکھا ہے، نعتِ علی جو لکھا ہے، نعتِ علی جو لکھا ہے میرے مکان پر۔ علی دے ذکر تے کوئی ہتھ نہ اٹھائے، علی فیر وی علی اے۔ کوئی ہتھ کچھ چ لوے، علی فیر وی علی اے۔ کوئی ہتھ اٹھائے، علی فیر وی علی اے۔ تیرے ماننے سے علی بڑھتا نہیں، تیرے نہ ماننے سے علی گھٹتا نہیں۔ کوئی علی کو مانے، علی تب بھی علی ہے، کوئی علی کو نہ مانے، علی تب بھی علی ہے۔ ارے ساری دنیا علی کو چھوڑ دے، علی کا جاتا کچھ نہیں، جس کو علی چھوڑ دے، اس کا رہتا کچھ نہیں۔ جس کو علی چھوڑ دے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ یا رسول اللہ، یا رسول اللہ۔ حافظ محمد آصف نورانی صاحب، آپ کے چہرے کی زیارت کرنے کا موقع ملا، تشریف آگے لے آئیں، اسٹیج کی زینت بنیں، منبر کی زینت بنیں۔ کون علی؟ سبحان اللہ تیری کتھے گئی؟ ہتھ اٹھا کے بول سبحان اللہ۔ خواجہ معین الدین چشتی اجمیری، ہند الولی، شہزادہ رسول، عطائے رسول، معین الدین، خواجہ معین الدین چشتی اجمیری، ہند الولی، شہزادہ رسول، عطائے رسول، خواجہ غریب نواز معین الدین چشتی اجمیری کول، کسی کے چرائے ہوئے جملے نہیں پڑھ رہا، اپنی محنت سے پڑھ رہا ہوں۔ آپ کے پاس کوئی بندہ مرید ہون واسطے آوندا، بیعت ہون واسطے آوندا، آپ فرماندے، پہلے جا کے وضو کر۔ حضور وضو کر بیٹھے۔ فرمایا، نکر چ لگ کے دو رکعت نماز نفل پڑھ۔ حضور پڑھ بیٹھے۔ فرمایا، 500 واری علی علی کر۔ کی کر؟ 500 واری علی علی کر۔ 500 واری علی علی کر۔ میں تیرا شناختی کارڈ چیک نہیں کرنا، میں تیری ولدیت ہنے چیک کر لینی اے۔ تیری ولدیت کی اے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، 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 حیدری۔ ارے، ارے، اجازت بی بی پاک کے دربار سے ملتی ہے۔ فقر کی شہنشاہ جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا ہے۔ اجازت بی بی پاک کے دربار سے ملتی ہے۔ ولایت کی مہر مولا علی لگاتے ہیں، ولایت کی مہر مولا علی لگاتے ہیں۔ نعرہ تکبیر۔